آپ تلہاڑا وہ آپ کے سامنے خطاب فرمائیں گے. آؤ جی یہ ہو گئی ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابی القاسم محمد اللہم صلی اللہ وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین. اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلامہ المجید. بسم اللہ الرحمن الرحیم. تلک الرسول فضلنا بعضهم علی بعض منہم صدق اللہ العلی العظیم. صلوات بر محمد و اہل بیت محمد. ایک سورہ فاتح شریف مرحومہ واسطے پڑھ دیں. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. الحمدللہ رب العالمین. سورہ یاسین 100 مرتبہ، پھر 75 مرتبہ. سورہ مزمل 105 مرتبہ، پھر 5 سورتہ 5 مرتبہ. سورہ کوثر 300 بار. درود شریف 5000 مرتبہ. اللہ اجرنی 10,000 مرتبہ. استغفر اللہ ربی واتوب الیہ 2000 مرتبہ. یا حی یا قیوم 500 مرتبہ. درود پاک 3 مرتبہ. کلمہ طیبہ 500 مرتبہ. کلمہ شہادت 2000 مرتبہ. امام زمانہ دی دعا 100 مرتبہ. قرآن مجید جڑا پڑھیا گیا ہے خالق کائنات مرحومہ دے نامہ اعمال سے درج فرمائے اور بحق چہاردہ معصومین انہاں دے درجات بلندی عطا فرمائے. اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات تاب بیننا و بینہم بالخیرات انکا مجیب الدعوات انکا علی کل شیء قدیر. صلوات ایک مرتبہ سارے بلند آواز. میرے محترم سامعین، اصحال ثواب واسطے جیسا کہ انہیں اعلان ہوا اور پڑھیا گیا ہے، اصحال ثواب واسطے قرآن حکیم پڑھیا جاتا ہے اور اصحال ثواب واسطے رستیاں پانی دا بندوبست کیا جاتا ہے. اصحال ثواب واسطے مساجد کڑیاں لوائیاں جاتی. اصحال ثواب دے مختلف طریقیاں چوں ایک طریقہ مجلس شبیر. یہ جڑا طریقہ ہے یہ بھی قرآن خوانی دا ایک ذریعہ ہے. مجلس پاک وچ بھی قرآن پڑھیا جاتا ہے اور ختم پاک وچ بھی قرآن پڑھیا جاتا ہے. کوئی شک و شبہ نہیں. مجلس پاک وچ بھی قرآن پڑھیا جاتا ہے، ختم پاک وچ بھی قرآن پڑھیا جاتا ہے. ختم پاک تے اعتراض تھوڑا ہوتا ہے، مجلس پاک تے اعتراض زیادہ ہوتا ہے. ختم پاک دی اجازت دی ضرورت نہیں ہوتی، مجلس پاک دی اجازت دی ضرورت ہوتی. یہ مطلب کوئی فرق ہے صحیح ختم تے مجلس. حبیب رضا صاحب 4-5 قاری ساتھ وہ 2 گھنٹے قرآن پڑھ دے پھر بھی سارے ثواب ہو جانا سی. پکھے ہوندے تاں بھی ہو جانا سی. ہوں تو چل گئے نے کوئی میرا خیال 1-2 پھر بھی ہو جانا ہے. یہ سارے ثواب قرآن پڑھیا ہو جاتا ہے. 2 قاری آتے گھنٹہ قرآن پڑھتے 4 گھنٹے گزر جاتے سن. مجلس کیوں رکھی گئی؟ اصحال ثواب تے قرآن پڑھنے ہو جاتا، پتہ انہوں نے، میں نے پتہ تو ہمیں پتہ. مجلس تے ختم وچ فرق ہے. ختم وچ قرآن سنیا جاتا ہے، مجلس وچ سمجھیا جاتا ہے. حافظ قرآن وچ اور مفکر قرآن چ فرق ہے. جڑا قرآن تے فکر کرتا ہے وہ دی صورت ہو رہی، جڑا قرآن حفظ کرتا ہے وہ دی صورت ہو رہی. حفظ کرنا سعادت ہے، قرآن تے فکر کرنا واجب. میں پھر عرض کر رہا ہوں واجب اور مستحبات میں چھوٹا جا فرق دس دیا لیکن بہت بڑا ہوئے گا. تھوڑے وقت بڑا فرق دسنا. حشر والے دن جیڑی شاید متعلق سوال ہوئے گا وہ واجب ہے. حشر والے دن جیڑی شاید سوال ہوئے گا وہ واجب ہے. جیڑی شاید سوال نہیں ہوئے گا وہ واجب نہیں، وہ ثواب ہوگا. وہ ثواب ہوئے گا. مستحب چیزاں دا، سنت چیزاں دا ثواب ہوئے گا. پوچھا نہیں جائے گا. حشر چ کسی بندے نے یہ نہیں پوچھا جائے گا تو قرآن حفظ کیوں نہیں کیتا، کیونکہ حفظ کرنا واجب نہیں. یہ پوچھا جائے گا تو قرآن تے فکر کیوں نہیں کیتی، کیونکہ قرآن تے فکر کرنا واجب ہے. یہ نال ہی ایک گل ہو جائے، اگر ولایت علی علیہ السلام کے متعلق کوئی بندہ سوچتا ہوئے یہ کی ہے تو وہ واسطے ایک ہی گل ہے، قرآن تے ہاتھ رکھوا کے کسی عالم نے پوچھو. یہ جڑا کھڑا کر کے بندے جاندے نو سوال کیتا جائے گا وہ ولایت تو علاوہ بھی کوئی سوال ہو سکتا.
جیڑی چیز دا حشر چ پوچھا جائے گا وہ واجب ہے، جدا نہیں پوچھا جائے گا وہ سنت ہے یا مستحب ہے، وہ ثواب ہوگا۔ پوچھا جائے گا بندے نو تو قرآن تے فکر کیوں نہیں کیتی، حفظ دا نہیں پوچھا جائے گا۔ حافظ وچ تے مفکر قرآن وچ ایک فرق ہے کہ حافظ قرآن کسے ویلے بھول کے یزید دی بیعت کر سکتا ہے، شکریہ، حافظ قرآن کسے ویلے بھول چکے یزید جیسے دی بیعت کر سکتا ہے، لیکن جس قرآن دی فکر کیتی ہے وہ مر سکتا ہے، ٹکڑے ہو سکتا ہے، لیکن یزید جیسے دی بیعت نہیں کر سکتا۔ قرآن حکیم دی ایک آیت تے تھوڑی جی فکر پیش کر لگا تو پھر قصیدہ ہی قصیدہ، ٹھیک ہے نا جی، تھوڑی جی فکر ہے۔ یہ مولوی مجلساں وچ خصوصاً ذاکراں دیاں مجلساں چ سلاد دی منن ہوندا ہے، سلاد کوئی بندے نو رجاندا نہیں، رجاندی روٹی، وہ روٹی کھانی ہوندی ہے تو نال پیا ہوندا تھوڑا بہت، وہ کدی کدی وچوں بندے استعمال کر لیندے نے۔ ذاکر دی مجلس ہوے تے انہاں ذاکراں چ ایک ادھا مولوی سلاد دی طرح ہوندا ہے، وہ وچوں ہمیں کدی کدی وچوں آ جائے گا انہیں، اور کوئی 4-5 ذاکراں تو بعد کوئی تو ہمیں ایک گل ہے، رجاندہ تے سلاد نہیں، مجھے ہضم سلاد ہی کرا۔ جی مہربانی، میں ایک آیت دی تشریح اصال ثواب واسطے بالکل تھوڑے وقت چرچ کر دینا۔ بسم اللہ الرحمن الرحیم، سورہ مبارکہ بقرہ دی ایک آیت میں پڑھی ہے، 3 پارے دی پہلی آیت ہے۔ خالق کائنات فرماتے ہیں تلک الرسول فضلنا بعضهم علی بعض منہم، یہ ذہن چ رکھنا کہ اصال ثواب دی مجلس ہے، میں وہ دے حوالے نال تھوڑی جی گفتگو کرنا۔ تلک الرسول فضلنا بعضهم علی بعض منہم، اللہ پاک ارشاد فرما رہے ہیں کہ یہ جو رسول ہم نے بھیجے ہیں ان میں سے بعضوں کو ہم نے بعضوں سے افضل بنایا۔ یہ جو رسول ہم نے بھیجے ہیں ہم نے بعضوں کو بعضوں سے افضل بنایا ہے۔ یہ مطلب پہلی گل طے ہو گئی، ہوں پکا ادھر کرو جی کسی طریقے، یہ بندے مطمئن ہو کے بہن میری خیر ہے، میں تو پڑھنا ہے نا جی، میں پڑھنا ہی پڑھنا ہے، وہ کیا تجھے کو نہیں چلتے پہ میرا خیال ہے، تو یا تواڈے حال ہے تو یا میرے حال، اور جو بندے کر چلو میرا خیال ہے، تسی بھی ادھر آ جاؤ، پکا ادھر کر دو بندے کچھ چلو ٹھیک اتنے کھڑا کر دو، کچھ نہ کچھ ہوا بندے مجمع جائے نا جی، کلے بندے پکا ہوئے دوجے وہ بے شمار کرنا شروع کر، صلوات پڑھو ایک بار سارے۔ شیعہ بڑی جذباتی قوم جی نا، یہ تو بہت آکڑے ہے، یہ پکا چاہیے ادھر کر چلو، چلو ونڈ کے تھوڑی بہت ہوا توجہ ہے جناب۔ میں عرض کر لگا، میں صرف لمبی نہیں، میں تشریح دی کر کے ترس کر، اللہ فرماتا ہے ہم نے جو رسول بھیجے ہیں ان میں سے بعضوں کو بعضوں سے افضل بنایا۔ یہ مطلب ہے نبی سارے برابر نہیں، نبی سارے ایک جیسے نہیں، یہ دیتے میں بحث نہیں کرنی، اس صرف تواڈے کو پوچھنا ہے کہ 1,24,000 بھی اگر نبی ہون انہاں سارے چو افضل کون ہے؟ میرا خیال ہے ادھی مجلس نے بڑھ چھڑی میں بجائے دلائل دین دے تواڈا داد دینا دلیل ہے کہ پتہ سارے نو ہے، تانوں نہیں، جڑے نہیں آئے انہاں نوں بھی پتہ ہے، جڑے مجلس نو بدعت سمجھدے نے انہاں نوں بھی پتہ ہے کہ نبیاں چو ایک ہی ذات افضل ہے، او دے جیسا دوسرا نبی کوئی نہیں، پھر پیانا او دے جیسا دوسرا نبی کوئی نہیں، آدم علیہ السلام تو لے کے تے عیسیٰ علیہ السلام تک او دے جیسا کوئی نہیں، تائید کر دیو جی پہ میرے نبی جیسا کوئی نہیں، اے بندیاں نو شرم نہ ڈوب کے مر جانا چاہیے ہے، جدے جیسے نبی نہیں اے بشر ہو دے جیسا کیسے ہے؟ جی نواز مولا کو انہوں جزائے خیر دے سرکار دیاں سبحان یا رسول اللہ بڑے یا میں جناب علی رسول اللہ دی ایک فضیلت قرآن چو پڑھنا، یہ تو ممکن نہیں کہ میں فضیلتاں پڑھا، ایک فضیلت قرآن چو پڑھ دینا، وہ فضیلت حضور دی ہوئے جڑی دنیا دی ضرورت ہے، سنی شیعہ اہل حدیث دیو بندیاں دی ضرورت ہے، نبی دیو فضیلت ہے، فضیلتاں نہیں پڑھدا، ایک فضیلت پڑھنا۔ اللہ فرماندا وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ، میرے رسول نو اللہ مخاطب ہو کے کہہ رہا ہے میرے حبیب یہ جو تہجد کی نماز ہے نا ہم نے تیرے اوپر واجب کی ہے، تیرے تے فرض ہے کسی اور تے فرض نہیں، تہجد دی نماز ساڈے تے واجب نہیں، اور یار جڑی نہیں واجب ہو تے بولو کی ہو گیا، 5 نمازاں ساڈے تے واجب نے، ایک ساڈے تے واجب نہیں، وہ کیڑی تہجد، مہربانی تہجد دی نماز ساڈے تے واجب نہیں تے رسول اللہ تے واجب ہے، پھر کہہ رہے ہیں ساڈے تے واجب نہیں تے حضور تے واجب ہے، میں قرآن سامنے رکھ کے مولویاں کے ترلا کرنا، ایک باری تے ذہن چ سوچ کے فوت ہو
ਇਹ ਜਿਹਦੇ ਵਾਜਬਾਤ ਸਾਡੇ ਨਾਲ ਨਹੀਂ ਮਿਲਦੇ ਉਹਦੇ ਮਾਮਲਾਤ ਸਾਡੇ ਨਾਲ कैसे सुभान अल्लाह पैगंबर दे वाजबात और ने कि बला साडे वाजबात और ने पैगंबर दे नमाज तहज्जुद वाजिब है साडे ते वाजिब नहीं एक होर खतरनाक जी गल कर लगा शादीशुदा बंदे वास्ते जेडे बैठे हो बंदा फौत हो जाए तो बीवी दूसरा निकाह कर सकती मसला प्या करना आज ही नहीं सारे फौत हो जाना अल्लाह माफ मसला पे दसना भी बंदा फौत हो जाए तो दूसरी बीवी दूसरा निकाह वो यारा कर सकती है कई बंदे लम्मी सोच गए ने जे मैं फौत हो गया तो कितने करेगी छड्डो पर गल इस गल से एडा वहम करने की लोड़ केड़ी तो जिथे मर्जी करती फिरे जदों असा ही मर जाना तो करती फिरे जिन्हें मारी जाना होवे ओदी करती फिरे जिन्हें मारी जाना होवे ओदी हाँ जिस बंदा ही मर जाना है जिथे दिल करता वो बीवी शादी दूसरी कर सकती है इसे कुरान ते मेरे हाथ जिदे विच ये लिखा लोग कहते हैं कानून सारे वास्ते बराबर है झूठ बोले ही किसे कोई नहीं सारे वास्ते कानून बराबर कानून उन्होंने वास्ते बराबर है जोड़े आपस में बराबर ने सदके जावा मौला भाई तुहानू जज़ाए खैर देवे कानून उन्होंने वास्ते बराबर है जोड़े आपस में बराबर ने जो नबी दे बराबर नहीं वह कानून साडे कानून नाल कैसे मिलेगा ये ना कानून की सब तो वड्डी किताब मेरे हाथ च यारा कानून की सब तो बड़ी किताब मेरे हाथ च ये लिखा ही कि तेरी मेरी बीवी असी मर जाइए तो दूसरी शादी कर सकती तो इसे कानून च लिखा ही कि हजूर दी नहीं कर सकती 18 साल की नबी छड़ के जाए 100 साल की होकर फौत हो सकती है दूसरा निकाह नहीं कर सकती अजे बंदे अजमत सादात ज़हन च नहीं आई वो जिदा कानून साडे कानून नाल नहीं मिलता वो खून साडे खून नाल कैसे मौला जी तुहानू जज़ाए खैर दे बहुत शुक्रिया कि जिदा कानून साडे कानून दे बराबर नहीं आउंदा ओदा खून साडे खून दे बराबर कैसे आ जाए अजीज़ान ने गिरामी कदर हजूर दी शान है कि तहज्जुद उन्हां ते वाजिब है जिहड़ी फजीलत मैं पढ़न लगा वो सुनो अल्लाह फरमाता तहज्जुद तेरे ते वाजिब कीती है मेरा सोना किसी और ते वाजिब नहीं कीती क्यों तू है ही मुनफरिद ये तेरा इनफराद है ये तेरी मैं समझना इस मामले च वहदानियत है कि तेरे ते वाजिब है फिर अल्लाह फरमाता है असा फिर तुहानू वखरिया रखा ना दुनिया ते भी उत्थे भी वखरिया रखांगे जिथे दुनिया हिसाब देन आएगी ना उत्थे भी वखरा रखांगे मसलन असा यब असा का रब्बु का मकाम महमूदा हम तुझे उस दिन भी अलहदा एक मुकाम पे खड़ा करेंगे जिसको मुकाम महमूद कहते क्या बात है मैं बिल्कुल करीब तो गल शुरू की है हजूर हशर वाले दिन एक मुकाम ते खड़े होंगे जी हशर वाले दिन एक मुकाम ते खड़े होंगे उस मुकाम का नाम की है जी कुरान मौला तुहानू जज़ाए खैर दे साहब मुकाम महमूद महमूद उन्होंने आते हैं जिसकी तारीफ की जाए जिसकी तारीफ की जाए तारीफ तुसी मेरी भी पे करते हो तारीफ तुसी गुलशन शाह साहब की भी पे करते हो तारीफ तुसी मेरी भी पे करते हो कितनी तारीफ कर रहे हो क्या बात है सुभान अल्लाह क्या कहने लेकिन असी महमूद नहीं हो गए इस वास्ते कि बंदों का तारीफ करना और है अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन का तारीफ करना और बंदा बंदे की तारीफ करे तो वो महमूद नहीं होता वो अल्लाह जो हम्द के काबिल है जिसकी वो तारीफ करे बंदे तारीफ कर देने सब तो पहला बंदे के चेहरे लो वेख के जुत्ती वाल बाद नज़र जाती है ये वक्री गल है कि जो चेहरे लो वेखोगे तुसी फितरत वेख लो बंदियां दी जदों किसी लो वेखणगे बंदे सीधे उस तो बाद पैरों लो वेखण इस वास्ते इमाम रज़ा फरमाते ने जुत्ती भी चंगी पानी चाहिए जिहड़ा बंदा चेहरा पहनता वो फौरन फिर जुत्ती लो पैगंबर का तसव्वुर करो पैगंबर खड़े ने मुकाम महमूद ते चेहरा हजूर का ज़ाहिर मौजूद है चेहरे तो नज़र सीधी जाती है कदमां ते हद मुक गई है तेरी फजीलत दी अल्लाह ने मुकाम महमूद तेरे सजदे वाली जगह नूं नहीं आख्या जिथे तेरे पैर ने उस जगह खुदा जाने जिथे सजदा करे नबी वो कैसा मुकाम होगा मैं नबी दे पैरों वाली जगह नूं प्यारना पे मुकाम महमूद है कोई आलिम नहीं दस सकता कि हजूर उत्थे नमाज पढ़नी है आंदे ने हजूर उत्थे खलोना है तो खलोना तो पैरों ते ही है जिथे नबी पैर रखे ना वो अल्लाह की नज़र च मुकाम महमूद है
پھر پیانا جتھے نبی پیر رکھے وہ اللہ دی نظر چ مقام محمود ہے تے جنوں رسول آکھے ایتھے پیر رکھ وہ انسان کنیاں حمداں دا مالک ہوے گا انسان محمودیت دی کس منزل تے ہوے گا اچھا جی تسی میرے نال ملو تسی میرے نال ملو تے میں گفتگو نو بالکل قریب کرنا حضور نے مقام محمود تے کھلو کے کی کرنا ہے وڑینکے دے علاقے وچ کی مشہور ہے حافظ آباد کی مشہور ہے نبی پاک نے کھلو کے مقام محمود تے کی کرنا ہے خیر ہوے جی تہاڈی مولا تانوں جزا دے شفاعت کرنی ہے جی شفاعت جڑے زمیندار نہیں انہاں ترجمہ دا سفارش کیتا ہے جڑے مولوی زمیندار نہیں انہاں آکھیا حضور تے سفارش کرنگے یہو جیاں گلاں نہیں کری دیاں سفارش ناجائز ہوندی ہے شفاعت حق ہوندی سفارش تے ناجائز ہوندی سفارش جدوں کسے دی ہوئی ہے ناجائز ہوئی باہر لکھے ہوندے افسراں سفارشیوں کا آنا منع ہے کیوں وہ جدوں ہوندے نے ناجائز سفارش آگے کر دیں حضور نے سفارش نہیں کرنی جنہاں شفاعت کرنی ہے علماء نے فرق دسیا یار شفاعت کرنی ہے شفاعت نکلی ہے شفے چوں کوئی زمیندار بھی تو بیٹھا ہی ہو بیکا خیال بیٹھے نے کوئی میاں صاحب تسی تو کم سے کم بولو تو چلو او قانونی بندے بھی بیٹھے نے لو جی یہ دو میرے مہربان ایسے بیٹھے نے جڑے شفے نو میرے تو اچھا واضح کر سکتے ہیں اس معاملے چ میرے تو زیادہ عالم نے عالم کنوں ہوندے نے عالم تو اگے ایک ہوندا عالم مولوی اسماعیل صاحب اپنے شاگرد نو آکھیا کہ جام نو لیا اس آکھیا بھئی قبلہ بسم جام نو لیا میں کھانے نے میں نہیں کھانے میں مثال پہ دینا کیوں کتوں انہاں کا جام نو لیا اس آکھیا جی خشک ہوندے نے قبلہ بڑے تے جدوں مجلس پڑھنی ہے تے گلا خشک ہو گیا تے پھر کی بنے گا انہاں کان پھڑ لیا وہ کان پھڑا کے 20 جتیاں ماریاں تے فرمان لگے بھی عالم میں ہاں کہ توں اس جتیاں کھا کے بہ گیا اتنے جا کے مجلس پڑھی تے گلا بہ گیا گلا خشک ہو گیا کوئی مجلس پڑھی نہ جائے واپس آئے تو وہ بڑے سوڑ نو چڑھی سی جنہیں آکھیا سی جام نو خشک ہوندے نے وہ سوندیاں سارا کہ سناؤ آکھنا سی نا جنوں سمجھی انہاں کان پھڑ لیا انہاں کان پھڑ لیا پھر ابھی جتیاں اور مارو ہو سکا جی میں اگے دسیا سی تے گل بھی میری ٹھیک نکلی ہن کا دیاں نے ہو سکا اس معاملے تو میرے نال عالم سیں تو میرا منہ کیوں نہیں پھڑے تو میرے ہتھوں جام نو کیوں نہیں کھوئے اے دو بندے میرے نال عالم بیٹھے نے جے نہ دسیا تے مجرم ہون گے وہ قانونی بندے جے تے چودھری بندے تے شفا نکلے ہے شفاعت نکلی ہے شفے چوں آواز آ رہی سارے بنی کے تو ٹھیکہ تو نہیں نا تسی بیٹھے ہو نا تہاڈے نال میری گل ہو رہی ہے نا توجہ فرماؤ جے پکھے نہیں تے بھی نہیں جو ٹھیک ہو گیا ہن جلدی مکا دینا آ گئے نے ذاکر ساجد صاحب دے بیٹے نے بڑے باپ دے بیٹے نے الحمدللہ ذاکر بہترین تو ساؤں میری گل شفاعت نکلی ہے شفے چوں شفا حق ہوندا ہے کدا جدا بننا لگدا ہوئے پیلی نال پیلی لگدی ہوئے آ بندہ بیچ کے جانا چاہے تے اے اینو آندا کسے نو جو دینی آ میں پیسے دینا مینو دے دے مینو لگدی شفاعت ہوندی ہے لگدے تے شفا ہوندا ہی اودے تے جڑا نال لگدا ہوئے یہ مطلب ہے جس نبی کو شفاعت لینی ہے پہلا اندر وڑ کے سوچے او دا بننا محمد نال لگدا ہے کہ ابو سفیان نال آباد و شاد رہو جی مولا تانوں جزائے خیر عطا فرمائے بننا نبی نال لگے گا تو شفاعت کرن گے نا نبی تو جو میری طرف رکھو ایسے رولے جی میں پڑھ کے ٹوڑیا حاضری دینی ہے تانوں پتہ لو جناب علی مہربانی نبی شفاعت کرنی ہے مقام محمود تے کھلو کے یہ ترجمہ کسے عالم نے سفارش کیتا ہے کسے شفاعت کیتا ہے میں ترجمہ کرن جوگا نہیں میں دی تشریح کیتی ہے تے عالمہ قبول کیتی یہ میں ترجمہ کولوں ہی کیتا ہے کر دیں لگا سفارش تے شفاعت نو رلا کے جا ترجمہ بنتا ہے وہ میں کرن لگا اللہ فرماتا ہے من ذا الذی یشفع عندہ کون ہے جو میرے پکڑے ہوئے کو چھڑا کے لے جائے صدقے جاواں مولا تانوں جزا من ذا الذی یشفع عندہ سفارش آخ یا شفاعت آخ نبی نے وہ پھڑے چھڑانے نہیں نبی نے پھڑے چھڑانے نہیں
ایک اور گل بڑی عجیب ہے, بڑی گلشن شاہ صاحب بڑی اچھی گل کر گئے نے, ذرا ہوں میں یاد تمہیں کرا دینا. بڑا کمال انہوں نے جملہ آخیا ہے, جنہوں پولیس پھڑتی ہے وہ ملزم ہوتا ہے, جنہوں اللہ پھڑے وہ مجرم ہوتا ہے. کیا بات ہے پڑھیا لکھیا. پولیس پھڑتی ہے تو بندے جا کے دس دینے کہ اے مجرم نہیں, اسی سو دینے ہیں, نیا دینے ہیں, چوری چ اے نہیں. ریمانڈ تے کھڑ کے بھی تفتیش کی جاتی ہے کہ نہیں. کدی وہ ملزم مجرم ثابت ہوتا ہے, کدی لو جی بھی چودھری بیٹھے جی اپنے علاقے دے, کدی ہوتا ہے چودھری جا کے آدھے جناب اسے کام ہی نہیں کیتا, تساں ایویں ہی پھڑ لیا, تساں ایویں ہی پھڑ لیا, تساں ایویں ہی پھڑ لیا. قرآن تو میرا ہاتھی, اللہ پھڑیا ہوئے کسی دی جرت ہی نہیں آکھیا تو ایویں ہی پھڑ لیا. صدقے جاواں جی آباد رہو جا. وہ دی وجہ جڑا منصف ہے وہ خود گواہ ہے, جڑا منصف ہے وہ خود گواہ ہے. پھر ایک بندے نال دو گواہ نے, کوئی نہیں. میں تمہیں گل دساں یہ نال ہی ہوں جی, جدو اندروں کنڈی ماری ہوئے دووے اندر ہی ہوں جی. میں پھر پیا نا جڑے اندر وڑ کے ڈکیتی دے پیسے گنتے ہیں اندر ہی ہوں نے دووے. اے نیکیاں لکھتا ہے تے برائیاں لکھتا ہے. دو گواہ یہ بھی موجود, ایک اللہ گواہ موجود. تے حشر والے دن اللہ فرماندا تو چپ رہی نا, اکھاں گواہی دین گیاں میں ویکھیا کی ہے, ہاتھ گواہی دین گے میں کیتا کی ہے, پیر گواہی دین گے میں گیا کہڑے پاسے ہاں. تے پوری دنیا نے اس حشر جانا جے جتھے اللہ وکھرا گواہ ہے, دو وکھرے گواہ نے تے ساڈے اعضاء وکھرے گواہ نے. ماں پیو تے پرلی گل ہے, ماں پیو بھیڑاں بھرا اگلی گل ہے. وہ جتھے اعضاء ساتھ چھڑ جان تیرا بنے گا کی؟ اپنے ہاتھ اپنے نہیں جے ہونے. جن بندے تبلیغی جماعت دے خلاف نے نا, وہ صرف انہاں گلوں تے خلاف نے جڑیاں میں پیا کرنا. وہ جدوں آؤندے نے قیامت دی گل کردے نے, جدوں آؤندے نے قیامت دی گل کردے, جدوں آؤندے نے قیامت دی گل کردے نے, اتھے اے ہونا ہے ہون جو آندے نے ٹھیک جی ہونا جی. سب تو پہلے نماز پوچھی جانی جی. یہ بھی سچی گل ہے دوزخ گرم ہے, یہ بھی سچی گل ہے تتے تھم نے, یہ بھی سچی گل ہے گرم پانی ملے گا, یہ بھی سچی گل ہے. جنت چ فروٹ ہون گے, یہ بھی سچی گل ہے. ہواواں ٹھنڈیاں ہون گیاں, یہ بھی سچی گل ہے. موسم ایک جیسا ہوئے گا, یہ بھی سچی گل ہے. منجیاں سونے دی آن گیاں, بھی سچی گل ہے. بندیاں سونے دے کڑے پائے ہون گے, یہ بھی سچی گل ہے. جڑی منجی سونے نال اونی ہوئے وہ دوڑاں لے لین دیاں ہونیاں. خیر ہوئے تھوڑی چاندی دیاں تے کم از کم ہون گیاں. یہ ساری گلاں تبلیغی جماعت والے ٹھیک کردے نے تے بندے راہ چھڑ جاندے نے. او ادھر آ جاؤ, آ گیا نہیں. او انج ہو جاؤ, آ گیا نہیں. یہ جنیاں خطرناک گلاں نے وہ انہاں دسیاں نے جنہیں حشر وچ ساہ کڈانا ہے, وہ میں دسنا. مولا کائنات انہوں جزائے خیر دے. سب تو بڑا آسرا حشر دا میرا نبی ہے, جس مقام محمود تے کھلونا ہے. 2.1 جواب آندا ہوئے تے اشاریہ نہ لگا ہوئے تے وہ 21 بن جاندے. 3 گھنٹے ٹائم پیپر دا ہوندا ہے. 3 گھنٹے تو بعد پیپر آ کے ہاتھ پا لوے نا ٹیچر, وہ آندا انہاں کر, وہ آندا سر جی کھلو جا جو پین خشک ہو گیا. اشاریہ لانا سی, سوال میرا سارا صحیح جے, 10 نمبراں تو میں فیل ہو جانا جے, تے کوئی مہربانی کرا جے تھوڑی جی. میں وہ آندا پتر ٹائم ہی مک گیا, اور ٹائم مک گیا. سپرڈنٹ پہ ویندا ٹائم مک گیا کر پتہ. وہ پرچہ کھول لوے تو پھر وہ اشاریہ نہیں لگتا. مہربانی کرو جتھے جتھے اشاریہ لانے جے لا لو. ہاں جدوں پیپر کھولیا نا اسرائیل نے, پھر موقع کوئی نہیں جے ملنا. جیڑا بڑا مہربان وہ ٹیچر ہے جیڑا اشاریہ لان دا موقع دے, چل پتر لا لے, میں اگوں ہو کے آنا پیپر لے کے واپس آنا تو لا لے. وہ لا کے کوئی لب شبد کچھ چھنک چھنک کے لا لوے, پاس ہو گیا, ٹھیک ہو گیا. جیڑا نہ لان دے جے نہ لگے حشر اپنا نتیجے والے دن دادا ٹر جائے پوترے نو لے کے, نانا ٹر جائے نواسے نو لے کے, تے جا کے آ کے سر جی یہ مہربانی کرو, ایک اشاریہ رہندا ساڈا, وہ مہربانی کرو. ٹیچر آندے نے بزرگو یہو جہ کام اوتھے ہوندے نے. ہائے ہائے جتھے امتحان گاہ ہوئے, ہائے ہائے جتھے امتحان گاہ جو دنیا جتھے امتحان لیندے ہوئیے اوتھے کوئی اشاریہ شوریہ جی گنجائش اسی ادے چھڑنے. تے ہن تے رزلٹ بن گیا جی, ہن تے ہاں ہن تے میں زہرا دے بابے دی فضیلت پڑھن لگا. ہن تے رزلٹ بن گیا. بنے رزلٹ تے اشاریہ نہیں لگتا, بنے رزلٹ تے اشاریہ نہیں لگتا. تیری جتی تو کائنات واراں, جیڑا رزلٹ والے دن فیل نو پاس کراوے انہوں محمد مصطفیٰ. مولا کائنات انہوں جزا دے وے. یہ میرے نبی دی عظمت ہے, اور یہ کوئی کسی نبی دی توہین نہیں. میرے نو ویکھی
کسے نبی دی توہین ہے جے کوئی نبی نہیں بخشوا سکتا کسے نے؟ ہاں نہیں آکھو ٹکا کے نبی پاک اگر شفیع المذنبین نے تو کوئی دوسرا نبی نہیں تو دوجے نبیاں دی توہین ہے؟ بولو اوے اللہ دیا بندیا جویں نبی بندے بخشوائے تے کسے دوسرے نبی دی توہین نہیں نا تے پھر علی ٹکٹاں دے وے تے صحابہ دی توہین نہیں. بسم اللہ. سرکار نے بندے بخشوانے نا کیڑے معصوم معصوم بخشوانے متقی بخشوانے پرہیزگار گناہگار گناہگاراں نوں نبی بخشوانا ہے پکی گل ہے. یہ مطلب آج تو بعد گناہ میں اضافہ کر دینا چاہیے. اور بخشوان والا جو موجود ہے بسم اللہ آؤ جی زوار صاحب بخشوان والا موجود ہوئے بسم اللہ زوار صاحب تشریف ہے بخشوان والا موجود ہوئے تو پھر گناہ میں اضافہ کرنا چاہیے نہیں مہربانی کرنی چاہیے. آج تو بات طے کر لو بخشوانا بطول دے بابے یہ شک کوئی نہیں لیکن ایک مہربانی کرو یہ پلی لے کے نا اس غلطی تے گناہ مچ اضافہ نہیں کرنا بلکہ کوشش کرنی ہے مرن تو پہلا یہو جہ کم کراں محمد میرے تے شفا کر. شفا انہوں آندے نے میرا حق ہے تو مینوں دے دے. ایک کسے نبی خدا دی قسم یہ وعدہ نہیں جلیا کسے نبی کسے امت نالے گل نہیں کیتی. وہ دی وجہ ایک میں قرآن چو لب لئیے سورہ مبارکہ شعراء چوں دوار صاحب خالق فرماندہ ہے نبیاں نو آ کے تے امتاں تحفے تحائف دیندیاں رہیاں نے پیا ساڈے کولوں کچھ لے لو جی میں ماسٹراں نہیں جا کے زمینداراں دے بچے دیسی گھیو دیندے تے چھلیاں دیندے گنے دیندے تے انڈے دیسی دیندے تے ساڈے ہوئے سن تے ہاں تسی بھی کھاؤ جی ماسٹر جی کی یاد کرو گے ماسٹراں نو. بچہ کمزور ہوئے تے نالائق ہوئے تے ماسٹر اودے کولوں دیسی گھیو نہیں لیندا ٹیچر وہ گنے نہیں لینا. اس واسطے بھی جی میں اس کر بیٹھا سا ایک تھا میں ٹیچر سا سردی بڑی سی تسی بھی ٹیچر الحمدللہ تو وہ واہ بھی ٹھنڈی وگتی سی پنڈ چھوٹا سی میں ٹیچر سا تو اتنے دکان چاہ دی کوئی نہیں سی. ایک بی بی چاہ لے کے آ گئی نال انڈا ایک ماسٹر جی چاہ پی لو میں کہ بھن جی لوڑ نہیں سی ہو سکا ویکھاں کی کرتے ہو ساڈے بچیاں تسی پاڑے چ بہ کے پہ پڑھاندے ہو تو ہن تو ساڈا اتنا بھی حق نہیں بن. میں بھن جی شکریہ مہربانی چاہ میں پی لیا. اگلے پڑھ کو آ گئی آندی یہ کوٹھا لمبنا 20 منڈے دیو. میں کہا بھن جی یہ سرکاری سکول ہے تو میں سرکاری ٹیچر ہاں تو میں اتوں منڈے گل کر کوٹھے لمان لگا ہاں یہ سرکاری سکول ہے تو سکا انڈے بھی سرکاری کھایا کرنا. یہ مطلب ہے جہاں کچھ ہے دیندا ہے وہ مفت تہاڈی کیا بات ہے. اے قرآن ہے بالکل قریب تو گل پہ کرنا. آخری اللہ فرماندہ ہے انی لکم رسول امین. جب بندے نبیوں کے پاس آئے اور آ کے یہ کہنے لگے آیتاں میں ساریاں نہیں پڑھنیاں ویڈیو پہ بن دی ہے میں نمبر دس دینا اور یارہ نمبر دس دینا. سورہ الشعراء 109 127 145 164 180 شعیب تے لوط دے متعلق نوح صالح تے عاد دے متعلق سورہ ہود 51 تے 28 نمبر سورہ انعام 90 نمبر سورہ فرقان 57 نمبر تے سورہ یونس 72 نمبر. اے ساریاں آیتاں آرام نہ سی ڈی چ بہ کے ویکھ لیا جے اے نکلن گیاں میں آپ لب کے رکھیاں نے. میں کیسے کو نہیں پوچھیاں انہاں ساریاں آیتاں جدوں نبیاں کے بندیاں لے کے تحفے رکھے نے کہ جناب کچھ وصول کر لو اگرچہ تسی اللہ دے نبی ہو لیکن ساڈے کولوں بھی تو کچھ وصول کر لو. اے جواب ہر نبی دیتا ہے فاتقوا اللہ واطیعونی. اللہ سے ڈرو اور میری اطاعت کرو. اللہ سے ڈرو اور میری اطاعت کرو. وما اسألکم علیہ اجر ان اجریہ الا علی رب العالمین. یہ اٹھا کے لے جاؤ میرا اجر تمہارے پاس نہیں اللہ کے پاس ہے. میں اپنی مزدوری اللہ کو لواں گا تسی سامان لے کے کیوں آئے ہو. کیا بات ہے تواڈے دور اپڑن دی کیا بات. ہر نبی یہ گل کیا ہے میں یہ ان اجریہ الا علی اللہ میرا اجر اللہ دے گا میرا اجر اللہ دے گا. چکو جاؤ. ہر نبی نے امت نو جواب دے کے بھیجے. جڑے بلے میرے نبی تے سامنے صحابہ کھجوراں دے ٹوکرے لے کے آئے نا کچھ تحفہ وصول کرو. میرے پیغمبر نے اللہ نو پوچھا کی کراں فرمایا للہ لیکن کھجوراں نہ لیں جواب نہ دیں. اے جنہیں آ کے سی نا میرا اجر اللہ پر ہے
تیرا اجر بھی میں ہی دوں گا، لیکن تو ان جیسا نہیں۔ کیا بات ہے، تو ان سب سے افضل ہے، ان سے کوئی شے مانگنی ضرور ہے۔ فرمایا کی منگا؟ فرمایا کھجورا چک کے لے جاؤ، اس طرح امیر بندے تحفے دے کے راضی کر جان گے، تے غریب گھر بہ کے سڑن گے۔ کوئی ساڈے کول بھی شے ہوندی تے نبی نو تحفہ دیندے۔ فرمایا انہاں کول منگی او شے جڑا گا تعلق امیری غریبی نال نہیں، صرف ایمان نال۔ کی آکھاں؟ فرمایا کل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربی۔ لیاؤ بھائی، میں منگنا تواڈے کولوں مودت قربا، میں تواڈے کولوں منگنا اپنے قریبیاں دی مودت۔ لطیف گل ایک ہی ہے جڑی میں اج کرنی ہے۔ ہر نبی نے آکھیا ہے میرا اجر، کیا بات ہے، بولو، پکھے تو بغیر بولن دا زیادہ ثواب جے واسطے۔ تے جڑا بندہ ایڈی گرمی چ بغیر پکھیاں تو سو رہا ہے، او دے لو سارے گریڈ اڈ جان۔ صلوات پڑھو سارے، ستا ہے۔ ہر نبی نے کیا امت نو آکھیا میرا اجر اللہ کول ہے، تے میرے نبی نے آکھیا منگنا تے اجر منگنا تے مودت فی القربا منگنا۔ میں پڑھیا لکھیا بندیاں کے سوال کر رہا قرآن دے سامنے کھلو کے، کیا پچھلے نبیاں دا کوئی عزیز ایسا نہیں سی جڑا مودت دے قابل ہو؟ کیا بات ہے، کیا ابراہیم دا اسماعیل اس قابل نہیں کہ وہ مودت کیتی جائے؟ کیا زکریا دا یحییٰ اس قابل نہیں کہ وہ مودت کیتی جائے؟ کیا ہارون موسیٰ تو بعد اس قابل نہیں کہ وہ مودت کیتی جائے؟ بڑیاں بڑیاں کمال اولاداں نبیاں دیاں گزریاں نے، لیکن کسے نبی منگیا کیوں نہیں؟ تے میرے نبی یہ مودت منگی کیوں ہے؟ او دا جواب بھی میں سورہ مبارکہ سبا چو لب کے تواڈے واسطے رکھے ہے۔ خالق کائنات فرماتا ہے کل ما سألتکم من اجر فہو لکم ان اجریہ الا علی اللہ۔ اجر ان سے کہہ دے میرا بھی اللہ دے گا، میں تو تمہارے ہی لیے مانگ رہا ہوں۔ ہائے ہائے، بھائی اجر میرا بھی اللہ ہی دے گا، تم مجھے کیا دے سکتے ہو؟ اجر میرا بھی میرا خدا دے گا، یہ جو میں مانگ رہا ہوں نا، لکم تمہارے ہی تو لیے مانگ رہا ہوں، تمہارے ہی تو لیے مانگ رہا ہوں۔ یہ دا مطلب ہے نبی نے اجر رسالت منگے، وہ اپنے فائدے واسطے نہیں منگے، امت دے شکریہ آخری گل کرے، امت دے فائدے واسطے منگے۔ اور میں جرت نال گل کر رہا، کدھر توہین نہ سمجھنا، کر جرت نہ رہا، خدا کی قسم نبیوں کا کہہ دینا کہ ہم کچھ نہیں دیں گے، اور نبی کا مانگ لینا دلیل ہے۔ جو کام وہ نہیں کر سکتے تھے یہ کر سکتا تھا۔ نہیں نہیں، شاید میں آج واضح کر لوں، اس گل میں واضح کر کے چھڑاں گا انشاءاللہ۔ نہیں ہو جاندی بات، وہ جڑا انڈے نہیں کھاندا تے گنے نہیں چوبدا تے چھلیاں نہیں کھاندا، وہ کی آندا ہے؟ انہوں پرا ہو کے آ کے دیسی گھیو پہ دیندے نہیں لے جا، وہ سکا چوپی کارو، انہاں دا منڈا ایڈا نلائق ہے جدا انداز کو نہیں تے مینوں پتہ ہے، میں اج گھیو کھا گیا نا، انہاں دا فیل ہو جانا ہے، انہاں ساریاں کٹھیاں ہو کے سکولے آ جانا ہے۔ میں گھیو تے بڑے کھاندا سی، منڈا ساڈا فیل کر چھڑے، نہ اسی گھیو کھانے ہاں تے نہ نلائکاں نوں پاس کرانے ہاں، کیونکہ امتحان بورڈ نے لینا ہے، امتحان بورڈ نے لینا ہے۔ جدوں میں اس قابل ہی نہیں کہ نلائک پاس کراواں تو میں کیوں کھاں؟ ہن پتہ لگے پچھلے نبی انکار کیوں کر، صدقے جاواں جی، گل واضح ہوگی۔ ہر نبی نے انکار کیتا کہ بلا نہ وہ رحمت للعالمین تھے نہ شفیع المذنبین تھے۔ میں دا ترجمہ قبلہ انج کرنا ہونا، ٹیچروں میں انج کرنا ہونا۔ اللہ فرمایا وہ تے سارے اجر واپس کر دے سن کہ اسی منڈا پاس کران جوگے نہیں، بورڈ دا امتحان ہے، انہاں کولوں اجر رسالت منگ لے، مقام محمود تے کھلو جائیں، بورڈ دا چیئرمین ہی تو آپ ہے۔ میرا پیغمبر بخشوائے گا کنوں؟ مودت فی القربا۔ نبی نے جڑی شاید بدلے چ منگی ہے مودت ہے وہ قریبیاں، جھوٹ بولیا بندے انہاں لوگاں نال جنہاں نوں آکھیا بھی اپنے اپنے قریبیاں دی مودت منگی، اپنے اپنے قریبیاں دی محبت منگی ہے، تے صحابہ ابے نال لڑ کے کلمہ کیوں پڑھ گئے؟ اوے اپنے بندیاں نال جے محبت ہی رکھنی ہے، اے ہی اللہ منگی ہے، تے صحابہ تے کردے نال لڑ پے سن، سکاں پنوجیاں نہیں ماریا صحابہ نے، بہنوں نہیں ماریا، انہاں رشتہ داری نہیں ویکھی۔ ایک بندہ صحابی دے سامنے آ گیا تے ابا سی وہ سکیا ابا آ کتلوار، وہ سکیا میں تیرا پیوں ہوں، وہ سکیا تو تے پیوں ہے، تو ساری کائنات دا رسول ہے جن نے مینوں بھیجے۔
میں وہی اطاعت اچھا کہ تیری اطاعت پیغمبر دے مقابلے تے ابا بھی آ جائے تیری اطاعت رسول کرنی ہے نا اطاعت نبی کرنی ہے یہ مطلب مودت انہیں اپنی قریبیاں دی منگی ہے ساری آپس نہیں منگی نبی آ مودت فی القربا وہ شناختی کارڈ ہے جنہوں ویخ کے نبی شفاعت کرنی آخری گل وہ شناختی کارڈ جہاں بندہ سڑکی جا کے لمک جائے پاسپورٹ دی باری نال میں پہلا بنوانا ہے تو مگر 200 بندہ دھوپے کھلوتا ہوئے وہ جہاں سب تو اگے لمکیا ہوتا بندے رش کرتے ہیں پہ پھر کھورے کدوں خدا آیا بھائی کھورے کدوں خدا 9 بجے کھڑکی کھلے تو آخر لیا شناختی کارڈ تو آخے وہ تو گھر رہ گئے آدھے ہاں جو ہے نا وہ آدھا میری گل سن لو میں روٹی نا اتنے آ کے کھادی میں نال لیا سی لسی اتنے آ کے پیتی ہے تو میں سرگی دا چمڑیا انہیں آخیا فائدہ کوئی نہیں آنج ہو جا وہ جدو آدھا نانج ہو جا اندروں ڈائریکٹر آتا کون جے انہیں آخیا پاگل جہا ہے شناختی کارڈ کول کوئی نہیں تو چمبڑ رہا انہیں اپنا دفاع کرو گارڈ دھکے مار کے توڑ دیں تو 200 بندہ پیچھے کھلوتا ہوں جہدے کو لنگتا نا وہی آتا پہ تو کہڑے ویلے کا سن تو پہ کھلار چڑیا مرے تیرے کو تو شناختی کارڈ ہی کوئی بزت ہو کے آیا کہ نہیں ہاں بزت ہو کے آیا ہاں اگوں گھر جی اما مل پیا تو شکر کرے جی آخے میرا پتر دھوپے سڑ گیا تو شناختی کارڈ بھول گیا کوئی گل نہیں دھی مل پیا بھن مل پیا وہ سارے ٹھیک نے جے بیوی مل پائے تو وہ پوچھے سنا بنیا ہی تو وہ آخ پوے بیوی نو مان نہیں وہ ساریاں ٹھیک نے بیوی نو آخ پوے پہ شناختی کارڈ ہی گھر رہ گیا تیرے چ مت اج دی غائب ہے وہ جمیا ہی ہیں جی چڈو ہیں اتوں بھی بزت ہویا سی نا گھروں بھی بزت ہویا نا قرآن تو میرا ہاتھ جے مودت کول نہ ہوئی اتوں بھی بزت ہوئے گا اتنے بھی بے عزت ہی جائیں گا ایک شناختی کارڈ نہیں تو نہ کیا آنج جدا اشارے میرے ذہن ہے نا میں چھڈن لگا وہ شناختی کارڈ ہے ہی نہیں آنج جی وہ آخے میری بوسکی ویکھو وہ آخر گے آنج جی وہ آخے میری انگوٹھی ویکھو وہ آخر لوڑ نہیں آنج جی وہ بوجھ چو سپارا کر لیا پہلا جی آخر میرے کو پہلا سپارا ہے وہ آخر گے آ جا بنانے سپارا قیمتی ہے کہ شناختی کارڈ سپارا قیمتی ہے لیکن پاسپورٹ تو نہیں نا پہ بنتا سپارا قیمتی ہے پر پاسپورٹ تو نہیں نا بنتا نماز بڑی قیمتی ہے نری بکھائیں گا تو آخر گے انج ہو جا قرآن پڑھیا بڑا قیمتی ہے نرا بکھائیں گا تو آخر گے انج ہو جا تیرے کو مودت ہی نہیں جڑی رسول منگی سی سانو شناختی کارڈ چاہیے قانون دے مطابق شناختی کارڈ چاہیے انہوں دا ویسا ہی پیر لگ گیا تو سانو پتہ ہے سانو جڑا پیر تے کچھ ہے لگے ہی سمجھنے بس ٹائم ویسے ہی لگا انہوں کدوں کدا لمکیا ہاں سرگی دس ہے کیا بات کدوں کدا سرگی دا لمکیا جے تو 9 بجے آنج ہو جا قرآن کھلا میرے سامنے ساری رات مسلح تے لمک رہو مودت نہ ہوئی نماز بھی بیکار جائے گی روزہ بھی بیکار منگی ہے نبی نے مودت صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین کو دو آیت اتری ہے وہ اتھے ہی سن اسی تو نہیں سن کوئی لال گیا تھا بندہ اتھے ہوئے تو بڑی گل نہیں ایتھوں دا کوئی نہیں سی نا مہربانی کوئی بھی نہیں سی اتھے صحابہ اتھے سن طاہر القادری نہ لکھیا ہوئے کتاب میرے کو موجود ہے اس ویلے اتنے زیادہ کتابیں کوئی نہیں بہت چھوٹی ہے تو اتنے آ گئی ہے تا رکھی ہے اور بہت چھوٹی کتاب ہے حسن المعاب فی ذکر بوتراب اتنے سواد ہے صحابہ نے آ کے پوچھا یا رسول اللہ وہ کون ہیں ہائے ہائے جن کی مودت آپ مانگ رہے ہیں اللہ سے پوچھ کر وہ کون ہیں صحابہ نے پوچھا وہ کون ہیں میں نے تو بڑے سواد نہیں اتھا بھی سواد ہے ہوا آئی ہے کچھ صحابہ نے پوچھا وہ کون ہیں قرآن تے رکھ کے کہہ رہے ہیں جب پوچھ رہے تھے جی وہ کون ہیں یہ مطلب ہے صحابہ جانتے تھے وہ ہم نہیں ہیں صحابہ نے پوچھا وہ کون ہیں جن کی مودت ہم پر واجب واجبت علینا دا لفظ ہے واجبت علینا جن کی مودت ہم پہ واجب ہے وہ کون ہیں کون ہیں ہن ٹھیک ہی باپ وضو کھڑا چور قسم چک جاتے لوگ کہتے ہیں ہو گئی
जेब कतरा मसीते वड़ जा तो लोग आते शर्म करो मसीते वड़ गया। फिर शर्म ही करनी है। मैं तो कुरान ते हथ रखे इंज ही लिखा एक तारुल कादरी ने अपनी किताबों का हवाला दे के जो नबी नूं सहाबा पूछया ना लोग कौन ने, हजूर आख्या उन्होंने चो पहले का नाम अली। हाय हाय, दूसरी मेरी बेटी फातिमा है, तीसरा मेरा बेटा हसन है, चौथा मेरा बेटा हुसैन है। जेडे इस वेले मौजूद ने, यह पे दसना जी अगों नस्ल आएगी तुहाडे सामने आ जाएगी, इन्हां दी मैं मुअद्दत पे मंगना। थाणियों जिन्हें छुड़ाया होवे ना, उन्हां दे घरदिआं नूं लोकी आटे वाली मशीन तो नहीं जान देंदे। मैं एक चंगे भले मुंडे नूं जिहड़ा विगड़िया सी ना घरों अपने, उन्होंने वेखिया किसी बीबी के हथों पंड लैके सिर ते धरदिआं ते आटा पियाण जांदिआं। मैं क्या ये तूं ते घर दा कदी नहीं पियाया, अल्लाह दे बंदिआ करदिआं ते तूं आख्या नहीं लगदा ये कौन? आंदा ये प्यो मैनूं छुड़ाया सी थाणे। ये प्यो मैनूं थाणियों छुड़ाया सी ते मशीन ते रश बड़ा है। ये शरीफ प्यो दी धी है। मेरा दिल नहीं मानता भी एडे रश च जाए। ਇਹਦਾ मतलब है जिन्हें छुड़ाया होवे कितों ਉਹਦੀਆਂ ਧੀਆਂ ਦਾ भी हया करना चाहिए। और जिन्हें इस थाणियों छुड़ाए ਉਹਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ भी ਲੋਕੀ हया करते हैं, ਉਹਦੀਆਂ ਧੀਆਂ ਦਾ भी लोकी हया करते। वाह मुसलमाना किस मुंह नाल जाएगा, मारे ही ਉਹਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ बाजार जिस तेरा हशर का सहारा बनना। केड़ा जुमला आखा और जिन्हें हशर छुड़ाना हो उन्होंने धियां नाल ये सलूक करी। खुदा दी मैनू कसम है, इन्हां मारिया ने पैगंबर ज़ादियां लफज आखण लग्या बहुत आसान है। मारिया ने एड़ियां मस्तूरात बैठियां ने मेरियां भैणां ते धियां, ये किसी फौत की तो मिलन ते जिहड़ी मकतूल दी भैण होवे उहदे गल लगदी। ते बंदे मजाक ना करना जिंदगी चो ना बीबियां नूं। कई बंदे मैं मजाक करते वेखे आंदे ने जी उतों घुंड कढ़ छड़िया खोरे थल्ले हसदियां ने पईयां। सुन्नत ही अली दियां धीआं दी गल च बाहां पा के मिलना। मकतूल दी भैण ते गल ना बीबी लगे उत्थे बह के टुर जाए, सारी जिंदगी वो गिला कर दी है। मैनू दुख है, आई है सी, हाँ सदके जावां दी ज़वार साहब, आई है सी पर मेरे गल नहीं लगी। गल लग के रोना ज़हरा दियां धीआं दी सुन्नत। मैं एक जुमला पढ़ना तो तुहाडे कोल इजाजत लेना। गल लगना भी बड़ी है। ये दुख की इंतहा होवे ना, उदों बीबी जी किबला किसी बीबी ते गल लगती। उहदे वास्ते मैं रवायत पढ़ दा। हज़रत फातिमा कुबरा सलामुल्लाह अलैहा कोई मार्फत रखते, मौला हुसैन की बड़ी बेटी ने, वो फरमाते ने मेरे प्यो ने जान लग्या मेरा दुपट्टा इत्थों फड़ के ना चादर मुबारक जरा नीवी करके ना नीवी थले करके ते अपने अमामे नालों कपड़ा फाड़ के ते उत्ते बन दी इंज पिछले पासे गंढ दे। बीबी फरमाते ने मैं प्यो के सीने ते सिर रखा, आखिरी बारी बजाते सन करबला दी डीगर। मैं क्या बाबा तुसी क्यों फिक्र कर दो मेरे पर्दे का, मैं हिफाजत करा बद्दा क्यों जो मेरा पर्दा। शबीर ने गल की है किसी का दिल उछल के बाहर ना आ जाए, ध्यान नाल सुनिया जाए, संभल कर। मौला फरमाते ने बेटी जो मर्द दौड़न उन्होंने अमामे डिगते आबाद रहो। जो मर्द दौड़न उन्होंने सिरों तो पग्गां खिसक डिगदियां, जो औरतां दौड़न उन्होंने सिरों तो चादर सिरकदियां। हैरान हो के बीबी फरमाती है बाबा सानू इत्थे दौड़ना भी पैना इन्होंने। बीबी फरमाती है मैनू प्यो की गल उदों याद आई जो शिमर 100 बंदे नूं लैके खैमिਆਂ के अंदर आ गया। बीबी फरमाती है कि जालिम मेरे मगर दौड़िया नेज़ा लैके, अली अकबर के सीने ते बरछी लगे तो जंजीर मारन वाले नौजवानों ये तुहाडे वसों गल निकल जानी है। अली अकबर की हमशीरा फरमाते ने 5वें 6वें कदम ते सा मगरों उस मैनू इत्थे नेज़ा मार, ਉਹਦੇ ਨਾਲ मेरी चादर भी बुलंद हो गई तो खून मेरे चेहरे ते आ गया। मैं आखा ना रवायत पढ़ी है, बीबी फरमाते ने मैं इन्हां ज़ालिमां तो मुँह छुपाने वास्ते जमीन करबला ते सजदे दे आलम च हो गई ते मैं जमीन ते मुँह रख दिता रेत विच ते दोवां पासे अपने हथ रख लिया कि मैनू कोई ज़ालिम चेहरा ना आवे। बीबी फरमाती है जदों मैं सजदे च गई सा उदों सूरज है सी, मैनू इसे हालत शाम हो गई। आबाद रवो कदी ना रोवो किसी गम में। बीबी फरमाते ने जिहड़े वेले शाम का अंधेरा छांदा सी ना पिया उदों किसी ने मेरे मोंढे ते आके हथ रख दिता। बीबी फरमाती है बोलन वाला ना बोलदा तो मेरी जान निकल जाती।
ਜਿਵੇਂ ਦਾ ਮਾਹੌਲ ਬਣਿਆ ਸੀ। ਬੰਦੇ ਤਬਲ ਵਜਾਉਂਦੇ ਸਨ, ਬਾਜੇ ਵਜਾਉਂਦੇ ਸਨ, ਭੰਗੜੇ ਮਾਰਦੇ ਸਨ, ਖਾਕ ਉਡਾਉਂਦੇ ਸਨ, ਤਲਵਾਰਾਂ ਹਵਾ 'ਚ ਪੈ ਉਛਾਲਦੇ ਸਨ, ਫਤਿਹ ਦਾ ਜਸ਼ਨ ਪਿਆ ਹੁੰਦਾ ਸੀ। ਤੇ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਇੱਥੇ ਹੱਥ ਰੱਖਿਆ, ਉਹ ਤੇ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਬੋਲੇ ਤੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਕਿ ਉਹ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਨੇ। ਉਹ ਜੁਮਲਾ ਸੁਣੋ, ਇੱਥੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਫਰਮਾਇਆ, ਉੱਠ ਪਾਓ ਸਜਾਦ ਬਚ ਗਿਆ। ਵੀਰ ਬਚ ਗਿਆ ਹੀ, ਉੱਠ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਉੱਠ ਪਾਓ। حضرت بی صدقہ جاواں آخری جمعے بی بی فرماندے نے میں اماں نو آکھیا پھوپھی اماں نو اماں مینوں اٹھن دا حکم نہ دے، میں روین نہیں کر سکتا، تحت اللفظ ہی پڑھنا۔ بی بی فرماندے نے تسی تحت اللفظ بند پڑھ دیو، وہ بھی اپنا ایک اثر رکھدا۔ بی بی فرماندے نے میں کہا پھوپھی تہاڈا حکم میرے تے ضروری ہے، مننا واجب ہے، مینوں اٹھن دا حکم نہ دیا، مینوں ایتھے ہی رہن دے۔ بی بی پاک کول میرے بہ گیا، فرماندے میری پھوپھی بہ گیا تے بہ کے نہ پہلے یاد میرے کنڈ تے ہاتھ رکھ کے نا پیار نال تے نال منہ کر کے فرماندے نے کبرا میں زینب آ۔ فرمایا پھوپھی میں پہچان نہیں ہوں پئی، مینوں اٹھن دا حکم نہ دینا، تیرا حکم میرے تے واجب ہے۔ بی بی پاک فرماندے نے بیٹا مینوں دسنا میں کیوں نہ حکم دیا، گل معمولی نہ سمجھنا۔ بی بی فرماندی اماں میری چادر کوئی لے گئی، اس میدان میں اٹھ کے کتنے کھلواں جتھے میرے پیو دے قاتل پہ پھردے میرے چاچیاں دے قاتل، میرے امیراں دے قاتل، میں انہیں لوگاں چ کدی کھلوتی ہوں۔ بی بی آندی ہے میں حیران ہو گئی، میرے کان چ میری پھوپھی آ گیا اٹھ کے ویکھ میری چادر بھی لے گئے۔ بی بی فرماندے نے میں اٹھ کے کھڑی ہوئی تے ترے شیواں میں زندگی چ پہلی باری ویکھی۔ او سنو تو مینوں اجازت دے دیو، بڑا اوکھا جملہ ہے، کسے سمجھنا ہے تے زیادہ محسوس کرنا تے زیادہ او دا عبادت ہوے گی۔ جملہ دھیان نہ سننا ہے بڑا لطیف۔ بی بی فرماندی ہے میں جدوں اٹھ کے کھلوتی، شیعہ واسطے تے بہت بڑی گل ہوے گی، باقی دوست بھی دھیان نہ سنن۔ اس کہ بی بی فرماندے میں زندگی چ پہلی باری میدان ویکھ، ہائے ہائے وہ چار دیواری دے اندر رہن والیاں بی بی فرماندی ہے میں صدقے جاواں پہلی باری میدان ویکھا۔ دوسرا بی بی فرماندی ہے میں پیو دا سر نو کے سنان تے بلا۔ تریجی گل ایڈی ڈاڈی ہے جی کہ ذاکر بنائی ہوئے تو میں تو اڈا مجرمہ۔ بی بی دے لفظ نے بی بی فاطمہ کبرا۔ بی بی فرماندی ہے سنو جی ذاکرین بیٹھے نے، بی بی فرماندی نے میں ویراں تے چاچیاں دیاں لاشاں کربلا چ انج ویکھیاں جی میں قربانی دا گوشت ہے۔ بی بی فرماندی نے ترے شاماں ویکھ کے ہن میرا دل کیتا میں پھپھی دے گل چ باواں جڑی میں گل کیتی۔ جدو مستور دکھی ہوئے تو گل جماں پاندی ہے، دعا کرو جڑی گل جماں پا کے بیٹھی ہوئے ویکھ کے تسی بھی رو لیا کرو۔ آن جاندی ہے بی بی فرماندے نے میں ہاتھ ودا کے آکھیا اماں مینوں گل جماں پا کے رو ہی لین دے، میں انج لٹی گئی ہیں، نہ تیری چادر ہے نہ میری چادر ہے، اسی انج اجڑے ہیں تے مسلماناں سانوں اجاڑے ہیں۔ ہن میں دکھ دا اظہار کرنا، میرے گل جماں پاؤ میں تھوڑے گل جماں پا کے رواں۔ بی بی فرماندی ہے زندگی چ پہلا موقع سی جدو میری پھپھی نے میریاں دوویں باواں اپنے ہاتھاں نال پھڑ لئیاں تے فرمایا ایتھے ہاتھ نہ لائی نہ بڑی اوکھی ہے۔ آواز ہوندی اماں مینوں ویکھن تے دے ایتھے ہویا کی ہے۔ آوے مسلماناں سانوں روندیاں نوں ویکھ کے ہس لے، اسی دھیاں نال لے کے کیوں پہ رونے ہیں۔ بی بی فرماندی ہے شامے غریباں دے اندھیرے وچ میں پھپھی زینب دے تھوڑے جا وال ایک منٹ پرا رہو، 2 منٹ 1 منٹ ٹھہرو، حد ہو گئی ہے یار کمال ہے۔ بی بی فرماندی ہے میں وال مبارک بی بی دے ہٹا کے کربل دے اندھیرے ویچے غور نال پھپھی دی گردن ویکھی، کپڑے لو ایک واری ویکھو نا۔ بی بی فرماندی ہے جی میں کپڑے دا سیاہ رنگ ہوندا نا، انج میری پھپھی دی گردن دا رنگ سیاہ ہو چکا سی۔ تے میں نے کہا اماں تانوں ایتھے کی ہویا؟ فرمایا سجاد نو لاٹھیاں والے مارن آ گئے، میں کدی سجے ہو جاندی سا کدی کھبے ہو جاندی سا، مینوں ماریا ہی جمعے دیاں نمازیاں، مینوں ماریا ہی قرآن